لکھی گئی تاریخ قیامت تائیں مولا حسین دی بارگاہ دے اندر. اور ایک قصیدہ مولا کائنات دی بارگاہ دے اندر پھر حاضری مکمل کہ لکھی گئی تاریخ قیامت تائیں. قبلہ فوجی صاحب اشتیاق بھائی ذیشان منیر بھائی. لکھی گئی تاریخ قیامت تائیں کر کوفی آئیں کملے چھڑیا ریا ککھ نہیں نام یزیدیاں دا پلے اپنے شمر نے کے چھڑیا. اور پڑی کول تاریخ میں کربل دی کر فیصلہ امجد اے چھڑیا او اسلام نو خون دی لوڑ آئی جنہاں دا رلدا ہاں انہاں دے چھڑیا. ارشاد فریشاں تائیں حکومت حسین دیا ہوئے. ارشاد فریشاں تائیں حکومت حسین دیا ہوئے. ارشاد فریشاں تائیں حکومت حسین حکومت عرش فرش تائیں یہ ساری حسین دی محبت سعید لگ دی ہے پیاری حسین دی. اور نبی دے نواسے آدی عظمت شک نہ کر زہرا دا بابا بڑے آئے سواری حسین دی. رب یا رسول جان دے رب یا رسول جان دے او اس کا حسین دیا ہوئے. ارشاد فریشاں تے حکومت حسین دیا. ارشاد قبلہ جس طرح اگے شیر نو عزت دیتی ہے پھر اسی طرح شیر پیش کر رہے ہیں آپ. استاد محترم دعویٰ کدا نہیں جھوٹا ہوندہ جے نال اس دے دلیل ہووے. مدعی مقدمہ ہو ہر نہیں سکتا جے نال قاتل وکیل ہووے. مدعی مقدمہ ہو ہر نہیں سکتا جے نال قاتل وکیل ہووے. اور وہ شخص بھی بخشیج سکتا ہے پاوے جتنا ذلیل ہووے. اور جج دی مرضی نو پھیر گرتا ہے حسین جستی اپیل. کون دانے نو پیتا راندا دانا مڑوی جیتا راندا. کون دانے کون دانے نو پیتا راندا دانا مڑوی جیتا راندا. نیزے تے بس ہکے ہی پڑیا ہے اونج قرآن پڑھی داراندا. اوے ارشاد فریشاں تے حکومت حسین